چینل پنجابی شوق وی لاگ۔ تے جس طرح کہ دوستاں ویراں نوں پنجابی شوق تے ویڈیو لگائی سی، پتہ چل گیا ہونا۔ اج اسیں جا رہے آں جی سرائے نورنگ بنوں۔ ماشاءاللہ عبید بھائی نال نیں۔ السلام علیکم عبید بھائی۔ وعلیکم السلام۔ تے عبید بھائی نال نیں اپنے، تے اپنے محبت والے ویر، ٹھیک اے جی۔ زاہد بھائی وی اپنے نال آ۔ تھوڑا جیہا لائٹ the issue ہو سکدا اے جی۔ ماشاءاللہ جی، زاہد بھائی وی، السلام علیکم جی۔ السلام۔ زاہد بھائی وی اپنے نال نیں تے اپنے جناب سجن متر تے بیلی تے ماشاءاللہ جی ہر دل عزیز۔ ہر دل عزیز، ٹھیک اے جی۔ ماشاءاللہ نیشنل لیول دے نعت خوان وقاص بشیر اویسی بھائی وی اپنے نال جناب، اپنے ہمسفر نیں۔ ہمسفر کی اے، بلکہ ماشاءاللہ اپنے ویاہے ہتھاں نال گڈی چلا رہے آ جی۔ ایہہ ماشاءاللہ بھائی ہونی ویکھو جی، تے تہانوں کوشش کردے آں جناب کہ وقاص بھائی دی آواز دے وچ، ٹھیک اے۔ زاہد بھائی، سفر اچھا لگ رہیا جی؟ میں کہندا بہت مزہ آ رہیا جی۔ ہاں جی۔ ماشاءاللہ، لائف انجوائے جی۔ اللہ خیر کرے جی۔ اللہ تعالیٰ ایسے طرح ہی بابا جی انجوائمنٹ کرن دے موقعے دیوے۔ حسین لمحات نیں جیہڑے ساڈے۔ اللہ خیر کرے گا۔ یادگار حسین لمحات۔ یادگار آپاں کیمرے چ کیچ کر لیا، انشاءاللہ تعالیٰ یادگار ہی بنن گے اللہ دے اللہ خیر کرے انشاءاللہ۔ تے کوشش کردے آں، وقاص بھائی نوں فون آ گیا کی؟ ایہہ دیکھو جی، وقاص بھائی نوں کال آ گئی، وقاص بھائی کال سن لین۔ تے فیر جناب عالی تہانوں اسیں چیک کراؤندے آں اپنا، وقاص بھائی کال سن لین تے فیر تہانوں وقاص بھائی دی پیاری پیاری آواز دے وچ اک تہانوں منقبت سناؤندے آں۔ کیوں عبید بھائی؟ بالکل جی، بالکل، ضرور۔ لائٹ دا تھوڑا جیہا ایشو اے، کیونکہ نائٹ تہانوں پتہ پرابلم ہیگی اے، راستے دے وچ گڈی دے وچ جا رہے آں اسیں، اس ٹائم آن موٹر وے ہیگے آں۔ ہاں جی۔ اب اتنا ایشو رہ نہیں گیا، ٹھیک ہو گیا۔ نظر صحیح آ رہیا، ہاں جی، ہاں جی، ہاں جی، بالکل۔ آہ دیکھو نا، ایہہ ایتھے صحیح نظر آ رہیا جی۔ تے کمنٹ کر کے دسیو ویڈیو کیسی لگی اے جناب عالی، تے ویڈیو نوں اینڈ تک ویکھو۔ تھوڑا جیہا وقاص بھائی کول تہانوں کلام پاک وی سناؤندے آں جناب، حسین زندہ باد ہے، ٹھیک اے۔ انشاءاللہ تعالیٰ مزہ آئے گا۔ جس دوست نوں اچھا لگے اوہ لائک کر دے تے نال دوستاں ویراں نال شیئر کر دے تے ویڈیو نوں ویکھو اینڈ تک فیر۔ سائے رسول بھی نبی دا نور لینا۔ سبحان اللہ۔ نواسۂ رسول بھی نبی دا نور لینا۔ حسن دا ویر لاڈلا، علی دے دل دا چین۔ پہچان لا الٰہ دی، پہچان لا الٰہ دی، بتول دی اولاد۔ حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ میرے آقا نے فرمایا، کی فرمایا کہ میرے چوں حسین، میں ہاں حسین چوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے چوں حسین، میں ہاں حسین چوں۔ میں اویسی کہندا نہیں، میں اویسی کہندا نہیں، میرے نبی دا ارشاد ہے۔ سبحان اللہ۔ حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ اپنا سر کٹا لیا تے دین نوں بچا لیا۔ اپنا سر کٹا لیا تے دین نوں بچا لیا۔ جو پڑھی حسین نے، جو پڑھی حسین نے عشق دی نماز۔ حسین زندہ باد، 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 زندہ باد۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، جزاک اللہ اویس بھائی، اپنا اویسی صاحب، ماشاءاللہ جی، مزہ آ گیا جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جی، السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق وی لاگز۔ جناب، اج ڈبے دودھ دی چاہ پی رہے آں، ٹھیک اے۔ ہائے ہائے ہائے، مزہ آ گیا۔ بہت کمال، بہت مزہ آ گیا جناب۔ تے اپنے نال بڑیاں بڑیاں وڈیاں ہستیاں تہانوں نظر آ رہیاں ہونیاں، ٹھیک اے، ماشاءاللہ جی، وقاص بھائی جی تے ملک عبیداللہ جناب، وقاص صاحب، زاہد بھائی، ٹھیک اے جی۔ تے بڑیاں بڑیاں وڈیاں ہستیاں جناب اج ساڈے نال شامل نیں۔ تے اسیں ایس ٹائم پہنچ گئے کلر کہار۔ ہائے، کلر کہار پہنچ گئے۔ کلر کہار، ٹھنڈ لگ رہی اے ڈاکٹر صاحب۔ ٹھنڈ، میں کہیا بابا جی، اخیر دی ٹھنڈ آ ایتھے۔ گڈی چ نگھے ہوئے بیٹھے سی، باہر نکلے تاں نہیں، عبید بھائی، تے ٹھنڈ ہے وی بڑی زیادہ جی۔ پہاڑی علاقہ اے نا۔ پہاڑی علاقہ، پہاڑی علاقے ٹھنڈ زیادہ۔ ویسے وی نالے تہانوں بڑاسیاں دے لاگے رہندے۔ آہ کی گل، وی اثر تے پے ای جاندا ہیگا۔ بالکل، تہاڈے لاگے لاگے ای رہی دا، بائی پاس توں نال ای جاؤ تے نلکا کوالا آ جاندا وا۔ کم آن۔ شغل میلہ وی تے ہونا چاہیدا نا نال نال۔ ہاں جی۔ اچھا وی چاہ دا ذائقہ وی اینڈ توں آ گیا، جتھوں جا کے چینی واہوا آ گئی سی۔ ہر اوہ چیز جیہدا مزہ نہیں لگدا، ختم کیوں ہو جاندی، وقاص صاحب، دسو ذرا۔ یار، ایہہ جیہڑا نا ساری جدوں مزہ آنا چیز ختم ہو جاندی۔ ایہہ امریکہ دی سازش۔ نہیں، نہیں، ایہہ تبدیلی اے۔ اس کے پیچھے اسرائیل کا ہاتھ ہے۔ ایہہ تبدیلی اے، عمران خان اے۔ ایہدے پچھے پی ٹی I دا ہتھ اے سارا۔ جو کرا رہیا امریکہ، اگے پرانا ڈائیلاگ جو امریکہ کرا رہیا۔ جو کرا رہیا، امریکہ کرا رہیا۔ ایہہ پرانا ڈائیلاگ ہو گیا۔ ہن عمران خان کرا رہیا، یہودی لابی اے۔ ایہہ ایجنٹ اے اوہناں دا۔ ایہہ یہودیاں دا ایجنٹ، ٹھیک ہو گیا۔ یعنی داد بھائی، تہاڈا کہن لگے بھائی کون کرا رہیا؟ Sir, no comments, no comments. No comments, no politics. لو جی، زاہد بھائی لکھیا نو کمنٹس۔ ایہناں نے سعودیہ جانا اے نا۔ سعودیہ جانا۔ تے وقاص بھائی، آپاں کتھے پہنچ گئے ایس ٹائم؟ اسیں جناب کلر کہار دیاں پہاڑیاں تے، تے اپنا ایتھے آ پہاڑیاں خیر لاگے نیں۔ اسیں جناب ایتھے انجوائے کر رہے آں۔ ہن آپاں رکے کس جگہ؟ چاہ کتھے پیتی؟ چاہ شاہ پیتی اے تے جناب اسیں ہن فریش ہو گئے آں۔ اچھا جی۔ تے ہن گڈی بڑی اچھی چلے گی۔ اچھا، پہلے ماڑی چل رہی سی؟ پہلے وی اچھی چل رہی سی، لیکن ہن ذرا مزید اچھی چلے گی۔ تقریباً ساڈا کوئی اجے 4 کو گھنٹے دا سفر ہیگا۔ صحیح۔ 3.5، 4، تقریباً 4 گھنٹے دا۔ ٹھیک اے۔ تے دعا کریو خیر خیریت نال اسیں جناب انشاءاللہ۔ اللہ خیر کرے سی، اللہ خیر کرے سی۔ آئیے تے جائیے، فجر انشاءاللہ اوتھے اللہ خیر۔ لو جناب، تسیں کر لو۔ تے تسیں دیکھو جی ویڈیو نوں اینڈ تک، ٹھیک اے۔ وقاص بھائی کہندے گڈی سٹارٹ تے چاہ والے دئیے پیسے، چابی سٹارٹ کی نہیں، چابی میرے کول۔ تسیں کرو گڈی سٹارٹ، تسیں ویڈیو اینڈ تک ویکھو، اسیں کلیئر کر کے نکلیے تے اللہ خیر کرے۔ فیر تہانوں اگے جدوں پہنچاں گے سرائے نارنگ ارشاد بھائی کول، اوتھے پہنچ کے تہانوں ملواواں گے۔ فیر جیہڑے کوئی دوست نویں نیں، چینل سبسکرائب کر دیو، لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ کمنٹ کر کے دسیو اج دا شغل میلہ تے کلر کہار دا جیہڑا اے، کیہڑا پمپ اے؟ ہیسکو دا پمپ اے نا؟ چلو چھڈو، کیہڑی کمپنی دا، اسیں کیہڑا ویچنی چاہ ایتھے۔